قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود شریف سارے حضرات عقیدت و محبت نہ پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و اصحابک یا نعمت اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا شفیع المذنبین۔ حضور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دا ارشاد گرامی، آپ نے ارشاد فرمایا من صلی علی مرتن فتح اللہ لہ بابا من العافیہ او کما قال۔ آپ نے ارشاد فرمایا جڑا بندہ ایک باری میری ذات تے درود پاک پڑھ دے، اللہ رب العالمین اس بندے واسطے آسانی دا ایک دروازہ کھول چھڑ دا ہے۔ اور آپ دا یہ بھی ارشاد گرامی آپ نے فرمایا جڑا بندہ یہ چاہتا ہے کہ قیامت والے دن میرے قریب ہوئے، میرے نزدیک ہوئے، میرے نیڑے ہوئے، انہوں چاہیے دنیا تے رہندے ہوئے ہیں کثرت نال میری ذات تے درود پاک پڑھے۔ تو یقیناً جتنے بھی سرکار دے غلام بیٹھے ہو، ہر ایک دا ہی دل کردہ ہے کہ جدو قیامت دا دن ہوئے تو اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے بالکل قریب ہو کے بیٹھے ہوئی ہے۔ کیوں بھئی دل کردہ کہ نہیں؟ اللہ تعالیٰ نے جڑی زبان ہے نا، زبان بولنے واسطے عطا کی تھی۔ زبان کا دے واسطے عطا کی تھی بھئی؟ بولنے واسطے۔ تو جدو کوئی بندہ کو سوال کرے نا تو انہوں سیر نال نہیں بلکہ زبان ہلا کے اس انہوں زبان نال جواب دینا چاہیے ہے۔ یہ فرماؤ بھئی سارے دا دل کردہ ہے کہ جدو قیامت دا دن ہوئے اسی سرکار دے قریب بیٹھے ہوئی ہے۔ دل کردہ ہے جدہ جدہ دل کردہ ہے گوڑیاں تو ہاتھ لا کے درہ چوکڑیاں مار کے یاتے بہ کے جتنی عقیدت اور محبت نال درود پاک پڑھو گے محفل اتنی ہی انشاءاللہ روحانیت زیادہ ہوئے گی۔ عقیدت و محبت نال سارے باب آدھے بلند مل کے درہ پڑھئیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ تھوڑا جا اور اچھی وعدے نال پڑھ دے ہو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ تسی درود پاک سارے ہیں پڑھنا نہیں تو میں آج سارے ہیں درود پاک ہی پڑھا دیا رہنا۔ مل کے پڑھو ذرا صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ جڑا جڑا تے سرکار واسطے آیا نا او ایک وری جنہوں زبانی درود پاک آندہ نہ پڑھنا او مل کے پڑھے ذرا صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ مان ہے جس گلتے مان ہے جس گلتے گل حق دی میں کہنی ہے مان ہے جس گل تے
گل حق دی میں کہنی ہے اے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے سلامت رہو سبحان اللہ تو آڑے جو کیڑا کیڑا حسینی بیٹھا در ایک بار یاد چکے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری لبیک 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 یا حسین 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 اچھا سارا شعر نہیں پڑھ سکتے تو نہ صحیح پر حسینی ہے یہ تو پڑھ سکتے ہو کہ نہیں بولو ہاں پڑھ سکتے ہو اجے بھی سیری لایا اجے بولے آجے نا جی اجے بھی تسی نہ بولے تو پتہ نہیں کدو تسی بولنا ہے مل کے دن آیا کو مان ہے جس گلتے گل حق دی میں کہنی ہے اے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے میرے کے درایا کو دل بھی حسینی ہے میری جان بھی مل کے بولو ذرا دل بھی حسینی ہے میری جان بھی نانا رسول خدا علی زہرہ دے بچیاں دا ایک وری سبحان اللہ آکھیے نا ایک وری سبحان اللہ اللہ 90 نیکیاں عطا فرما چھڑ دا ماشاءاللہ کی آکھیے تے 90 نیکیاں مل دیاں نہیں ماشاءاللہ تھوڑا جا بولا ادھر کی آکھیے تے نانا رسول خدا علی زہرہ دے بچیاں دا ذکر کرو سارے انہاں پاک دے سچیاں دا نانا رسول خدا علی زہرہ دے بچیاں دا ذکر کرو سارے انہاں پاک دے سچیاں دا پنج تنی جھنڈے دی تسی چھانجے لینی ہے اے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے اے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے میرا دین اسلام منور سائیں میرا قرب پیار حسینی ہے کیونکہ ابن کبرا پاک استی حیدر شاکار حسینی ہے ذرا بیک حدیث دی روشنی وچ مدنی منٹھار حسینی ہے سونے دی آل دا غیرت مند ہر ایک ہوبدار حسینی سلامت رہو اے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے دل بھی حسینی ہے میری جان بھی کعبے دے وچ جا کے بھاویں تسبیح پڑھی جا تو ہولی ہولی بولو مت ایک بار سننا لوے بھی سبحان اللہ کی نے کعبے دے وچ جا کے بھاویں تسبیح پڑھی جا تو رات دنے بھاویں لکھ سجد کری جا تو حب حسین بنا ہر چیز بے معنی ہے اے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے ایک باری ہاتھ چوکے مل کے آخر ہو دل بھی حسینی ہے میری جان بھی حسینی
حسینی ایمان ہے جس گل تے گل حق دی میں کہنی ہے اے دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد صدر بزم محفل پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت حضرت صاحبزادہ پیر سید ظفر عباس شاہ صاحب بخاری دامت برکاتہم القدسیہ پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والا شان حضرت صاحبزادہ پیر سید اصغر علی شاہ صاحب بخاری دامت برکاتہم العالیہ مقتدر سادات کرام علماء بلند مقام نعت خوانان شیریں لسان معزز و محترم سامعین حضرات اجدی عظیم الشان محفل پاک بسلسلہ عرس مقدس پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ پیر سید محمد صادق علی شاہ صاحب بخاری رحمت اللہ تعالیٰ علیہ جس دے اندر میں اور تسی سب حاضر دعا ہے اللہ ساڑی سب دی حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ تھوڑے پنڈ دے اندر پہلی مرتبہ حاضری دی حسین سعادت نصیب ہوئی خطیب اہل سنت مجاہد ملت حضرت مولانا علامہ قاری عبدالوحید صدیقی صاحب دامت برکاتہم العالیہ آپ دی وساطت دے نال سادات کرام دی زیارت دا شرف حاصل ہویا۔ دعا ہے اللہ رب العالمین نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے دامن کرم دا صدقہ جناب مولانا قاری عبدالوحید صدیقی صاحب نو اللہ تعالیٰ صحت و تندرستی عطا فرمائے۔ جس طریقے نے تسی سب جان دے ہو کہ آپ کافی علیل نے اللہ پاک محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دامن کرم دا صدقہ قبلہ قاری صاحب نو صحت و تندرستی عطا فرمائے۔ حضرات گرامی بغیر کسے لمبے چوڑی تمہید دے قرآن پاک دے چند الفاظ جناب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور توانو منو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی اللہ ہمت اور توفیق عنایت فرمائے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مکہ پاک تو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے کے آئے، کچھ وقت گزرے تقریر بلا تمہید شروع ہے بھائی، میری طرف توجہ فرمانا دانا۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مکہ پاک تو ہجرت فرما کے مدینہ طیبہ تشریف لے کے آئے، کچھ وقت گزرے تو صحابہ کرام علیہم الرضوان نے آپس دے وچ بیٹھ کے مشورہ کی تھا۔ صحابہ کرام نے مشورہ کی تھا، کہنے لگے دور تو نزدیک تو جدوں بھی کوئی آقا کریم علیہ السلام نو ملنے واسطے آندہ ہے تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے کھانے پینے دا انتظام خود فرماندے۔ بظاہر کوئی آمدنی دا ذریعہ نظر نہیں آندہ پیا،
تو انتظام چونکہ سرکار خود کر دیں تو اسی انج کرنے ہیں سارے رل کے کچھ پیسے اکٹھے کر کے کچھ مال اکٹھا کر کے تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وہ ہدیہ پیش کر دینے ہیں کہ حضور ساڑی طرفوں قبول فرما لو کیونکہ باہر دور دراز تو جدو کوئی تھوڑے غلام تھانوں ملنے واسطے آنے نے تو کھانے پینے دا تسی خود انتظام کر دیو ساڑی طرفوں بھی تھوڑا جا ہدیہ قبول فرما لو۔ صحابہ کرام علیہم الرضوان نے جدو مشاورت کی تھی حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ راوی نے تفسیر قرطبی اندر امام قرطبی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس روایت نو نقل فرمایا، دیگر مفسرین اور مورخین نے اس بات نو نقل فرمایا۔ فرماندے نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہندے نے اسی مال اکٹھا کر رکھے جدو آقا کریم علیہ السلام دی بارگاہ چ لے کے گئے نا حضور دی بارگاہ جدو پہنچے فنازل جبریل، ماشاءاللہ تھوڑا جا اونچی آواز نہ دلا بولی ایک باری سبحان اللہ، پھر پیار نال ایک باری در آنکھو ہاں سبحان اللہ۔ تھوڑے اس آستانے تے پہلی مرتبہ حاضری دی سعادت نصیب ہوئی ہے، میں نہیں جانتا تھوڑا ذوق کیسا، لیکن اور 5-7 منٹ تک کچھ تھوڑا جا جج کر جاؤں گا کہ کچھ تھوڑا جا ہو گیا ہے تو تھوڑا جا رہ گیا معاملہ تو وہ بھی میں دیکھ لوں گا بھئی تسی کی پسند فرماندے ہو انشاءاللہ۔ سادات کرام دی نظر ہوئی تو انشاءاللہ سلسلہ چلے گا تو 2-2.5 گھنٹے چلے گا۔ شاہ جی یہ ادھے کو گھنٹے علی سبحان اللہ ہے، انجنی ذرا محبت نہ ایک باری مل کے سارے آنکھوں ہندرہ سبحان اللہ۔ صحابہ کرام جدو حضور دی بارگاہ چاہے نا تو جناب جبریل امین مصطفیٰ کریم علیہ السلام دی بارگاہ چاہ گئے، السلام علیکہ یا رسول اللہ۔ آقا کریم علیہ السلام نے فرمایا وعلیکم السلام جبریل، کی پیغام لے کے آئے میرے خالق اور مالک دا، کی پیغام ہے میرے وال؟ تو جناب جبریل نے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ جڑی گل عرض کی تھی اللہ نے اس بات انہوں قرآن اچھ نقل فرمایا۔ ایک بات میں عرض کرانگا، جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے درود پڑھنے دی گل آئے نا، درود شریف تے ادھا درود نہ پڑھیا کرو۔ سادات کرام بھی تشریف فرمانے، ثنا خان بھی، قرآن حضرات بھی عموماً تسی سنیں انجی پڑھ دیں صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم در ارشاد گرامی فرمایا مجھ پہ دم کٹا درود نہ پڑھا کرو۔ کی فرمایا مجھ پہ دم کٹا درود نہ پڑھا کرو، جدو پڑھو پورا پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جدو وآلہ آکھو گے اوتے سارے ہی آ جان گے سبحان اللہ۔ اونچی بات نال ذرا فرما سکتے ایک باری؟ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دی اندر جناب جبریل امین حاضر ہوئے نے، آکے عرض کر دینے سونے تو ہاڑی بارگاہ دی اندر اللہ واللہ نالے رب دا سلام لے کے آیا وہاں، نالے خالق دا تھوڑے وال پیغام لے کے آیا وہاں، نالے رب دا تھوڑے وال سلام لے کے آیا، نالے مالک تے خالق دا تھوڑے وال پیغام لے کے آیا وہاں۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جبریل دس کیڑا پیغام میرے مالک تے خالق والوں لے کے آئے؟ جناب جبریل عرض کر دینے سونیا اللہ کریم پیا فرمانا ہے قُلْ لَا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ اے میرے آلے دوالے کھلوتے نے تسی سبحان اللہ آکھنی چھاڑ دیتی ہے یار، اے جنہی محبت نہ بولو یارو سارے سبحان اللہ۔ شیر سن کے بے شک ہولی سبحان اللہ کہہ لینا، پر جدو رب دا قرآن سنو نا تے کوشش کریا کرو ہاتھ بلند کر کے بولیا کرو سبحان اللہ، پھر محبت نہ بولیے ذرا کوئی سبحان اللہ۔ پھر میں اللہ دا قرآن پڑھنا چاہنا جناب جبریل امین آکے مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر عرض کر دینے سونے اللہ پہ فرمانا ہے قُلْ لَا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ فرمایا
سونیا اللہ پیا فرماندا قل واللیل دیاں زلفاں والیا سونیا اپنے مبارک سونے وحی یوحا والے سونے سونے لب کھول دے میٹھا میٹھا بول دے سونیا اپنے وحی یوحا والے سونے تے مقدس پیارے لب کھول دے تے میٹھا میٹھا بول دے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا جبریل نے تو ہاڑی بارگاہ جا کے رب دا کی پیغام دیتا ہے میری سرکار نے فرمایا میرے غلاموں اللہ دی طرفوں جناب جبریل پیغام اے لے کے آئے نے اللہ پہ فرمان دے قُلْ لَا أَسْأَلُكُمْ علیہ اجران الا المودۃ فی القربى فرمانا سونیا اپنے غلامانو ارشاد فرما دیو لا اسألکم علیہ میں تم سے اس پر کسی چیز کا اجر نہیں مانگتا علیہ بڑا وسیع مفہوم رکھ دے اپنے اندر علماء نے ڈیفینیشن دی بیان کی تھی ایدی فصاحت اور بلاغت نو علماء نے بیان فرمایا فرمانے نے اللہ نے فرمایا محبوب تسی فرما دیو اے میرے غلاموں اے میری آمد تو پہلے تسی ایک دوجہ دے دشمن سو میں تھاڑیاں دشمنیاں مکا کے تھانو ایک دوسرے دا پھرا پھرا بنائے تسی جہنم دے گڑے دے کنارے دے اتے کھڑے سو میں جہنم دے گڑے دے کنارے تو چوکے تھانو جنت دی دہلیز تے پوچھایا ہے اے میں نہیں کہیں دا اللہ دا قرآن پڑھ لو چوتھا پارا اللہ کریم ارشاد فرمانا ہے فرمایا وَاسْكُرُوا نعمت اللہ علیکم اِذْ قُلْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فَكُنْتُمْ عَلَى شَفَا حفرت من النار فانقذکم منها فرمایا اے میرے غلاموں میری آمد تو پہلے تسی ایک دوجہ دے دشمن سو تہاڑیاں میں دشمنیاں مکا کے تھانو ایک دوسرے دا پھرا پھرا بنا چھڑے میری آمد تو پہلے تسی جہنم دے گڑے دے کنارے دے اتے کھڑے سو قریب سی کہ تسی جہنم دے اندر ڈگ پینے فرمایا فانقذکم منها فرمایا میں تھانو جہنم دے گڑے دے کنارے تو چک کے جنت دی دہلیز تے لے کے آیا ماں فرمایا تسی کفر دے اندھیریاں دے اندر اے بھٹک دے پھر دے سو فرمایا کفر دے اندھیریاں چو کڑ کے تھانو اسلام دی روشنی ول لے کے آیا المختصر تو ہاڈے تے بڑے بڑے احسان کیتے نے پر میرے غلاموں سن لو میں تھاڈے کولوں کسے احسان دا اجر نہیں منگدا کسے احسان دا بدلہ نہیں منگدا قبلہ ظفر عباس شاہ صاحب جملہ درہ میں پیش کرنا چاہنا تو ہاڑی نظر نہیں کرانگا نظر میں مصطفیٰ دیوئی کرانگا کیونکہ بیٹھے گر کہہ دیئے تھاڑی نظر تھاڑی نظر تھاڑی نظر میں کہا سب کچھ تے اینا دی نظر کر جانا ہے جب مصطفیٰ دی نظر کی کیتا جائے گا تو حدیث جملے وال توجہ ضرور چاہاں ان نظر میں مصطفیٰ دی کرنا چاہنا وا اللہ کریم نے فرمایا محبوب تسی فرما دیو اے میرے غلاموں تو ہاڑے تے بڑے بڑے احسان کیتے نے پر کسے احسان دا تھوڑے کلو بدلہ تے اجر نہیں منگدا کیوں نہیں منگدا فرمایا بچائے وے میں اللہ دا نبیاں میں منگن نہیں آیا میں تے بندن واسطے آیا فرمایا اللہ دا نبیاں فرمایا اللہ دا رسولاں میں تھوڑے کولوں منگن نہیں آیا او جڑا نبی ہو کے امتیاں کولوں منگے او نبی کا دے فرمایا رب دا نبیاں تو ہاڈے کولوں منگن نہیں آیا بلکہ میں تے بنڈن واسطے آیا رب دے خزانے میں تقسیم کرنے واسطے آیا اے بخاری دی حدیث مبارک ہے الموجم الکبیر اٹھا لے میرے کریم نبی دا ارشاد گرامی ہے حضور نے فرمایا اللہ یوتی وَإِنَّمَا أَنَا قَاسِمٌ فرمایا اللہ عطا کر دائے میں کائنات تقسیم فرمانے واسطے آیا فرمایا غلاموں میں کسے کلو کسے چیز دا اجر نہیں منگدا فرمایا پر اتنی بات ضرور ہے یہ میرا رب فرما رہا محبوب تسی فرما دیو اے
غلامو کسی چیز دا تھاڑے کلو اجر نہیں منگدا پر ایک گل ضرور کرنا وا الا المودت فی القربا میرے قریبیاں دے نال مودت ضرور کرے آجے میرے قریبیاں دے نال مودت بولو میرے قریبیاں دے نال مودت سارے بولو ذرا میرے قریبیاں دے نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سوکھا لفظ کر دینا تاکہ آسانی نہ سمجھ آ سکے پنجابی ایدہ آسان جا مودت دی زیادہ تفسیر اچھ نہیں جانا چاہتا علمی گفتگو والا نہیں میں زیادہ جانا چاہتا سوکھا جا ترجمہ ہے یہ فرمایا تو اڈے کلو کسے چیز دا اجر نہیں مانگدا پر یہ نہیں گل ضرور کرنا میرے قریبیاں نال عشق کرے آجے میرے قریبیاں نال پیار کرے آجے میرے قریبیاں نال محبت کرے آجے توجہ ہے بھئی اس جملے والے ہن اے ویکھیے قریبی کیڑے کیڑے بیٹا خاموش ہو جائیں ذرا تھوڑی سی توجہ قریبی کیڑے کیڑے اہل سنت و جماعت دا ادنا جا خادم ہون دی حیثیت نال چند گلاں ضرور عرض کرنا چاہنا پہلے نمبر تے اپنا عقیدہ ہے باقی گلاں بعد قریبی کیڑے کیڑے شاہ صاحب قریبی کیڑے شاہ صاحب میں جناب کو ایک سوال کرنا چاہنا جناب دی شادی ہوئی جنہیں بھی تشریف فرما ہو جنہ جنہ دیاں شادیاں ہوئیں او اس سوال نو انہاں دے اگے میں پیش کرنا چاہنا جنہ دی شادی ہوئی ہے جنہ دے گھر شادی ہوئی ہے کیا او قریبی نہیں ویڈیو بن رہی ہے تے ایک گھر بھی جانی ہے ویڈیو بن رہی ہے تے ایک گھراں وچ بھی تے گھر والیاں بھی سننی ہے تے میں کی عرض کیتا ہے جنہ وال تواڈے رشتے ہوئے نے تواڈے سورے تواڈے سالے او تواڈے قریبی ہیں کہ نہیں بولو تو صحیح اچھا میرا خیال ہے جڑے نہیں بول دے تسی سمجھ دے نہیں ہو قریبی انہاں نہیں سمجھ دے ایک جگہ تے میں تقریر کی تھی میں پوچھا تے وہ بندہ ایک آندہ ہے مولوی جی پہلے قریبی ہوندے ہی ہونے کے وہی قریبی ہوئے کہ نیڑے دے توجہ ہے بھائی سبحان اللہ ایک باری پیار دے گوڑیا تو ہاتھ لا کے دے توجہ میں کہا جی تواڈا سسر اللہ جی میرا قریبی میں کہا تواڈی ساس صاحبہ جی میری قریبی میں کہا جی تواڈا سالہ پاک جی بھی میرا قریبی میں کہا اچھا میں کہا تیرا سورا تیرا قریبی تیرا سالہ تیرا قریبی تے جڑے نبی دے سسر نے جیڑا بندہ نہیں بول دا میرا خیال ہے یا تے بندہ گونگا ہے تے یا صرف چول کھانا آستے آیا شاہمہ دے درتے جیڑا بندہ بول سکتا ہے وہ نہ بولے بڑی افسوس والی بات ہے یار میں کہا تیرا سسر تیرا قریبی تیرے بچیاں دا ماما وہ تیرا قریبی تہذیب والے جملے بول رہی ہے نا میں کہا تیرے سسر تیرے قریبی تے جڑے مصطفیٰ دے سسر نے او حضور دے قریبی نہیں سن میں آقا کریم دا ارشاد گرامی تھوڑے سامنے پڑھنا چاہنا کائنات والی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی الافصاح دے اندر امام ابن حجر مکی حیتمی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس فرمان و نقل فرمایا سیرت حلبیہ دے اندر حضرت علامہ امام برہان الدین حلبی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے بھی اس فرمان و نقل فرمایا دیگر کتب احادیث اور تواریخ آقا کریم دا ارشاد گرامی موجود ہے میری سرکار نے فرمایا من زبجنی و تزبج منی من الامت احد لا يدخل النار او کما قال علیہ السلام تیرے تے میرے لجپال مدنی کریم نے ارشاد فرمایا غلاموں سن لو من زبج
وَتَزَوَّجَ مِنِّي مِنَ الْأُمَّةِ أَحَدٌ فرمایا جن نے اپنی بیٹی دا رشتہ مینوں دتا یا جن نے میرے کولوں میری بیٹی دا رشتہ لیا مِنَ الْأُمَّةِ أَحَدٌ فرمایا میری امت دے وچوں جن نے اپنی بیٹی دا رشتہ مینوں دتا یا جنوں میں اپنی بیٹی دا رشتہ عطا کیتا فرمایا لا يدخل النار فرمایا او دوزخ وچ کدی نہیں جائے گا میں کہا یارا تیرا سورا تیرا قریبی ہو سکدا ہے تیرا سالا تیرا قریبی ہو سکدا ہے پر جن نے مصطفیٰ نو اپنی بیٹی دتی ہے یا مصطفیٰ کریم نے اپنی بیٹیاں جنہاں نو عطا کیتیاں نے انہاں دے بارے چ زبان تان استعمال کرے تے شرم کرنی چاہیے میری سرکار نے فرمایا لوگوں سن لو فرمایا جنہاں اپنی بیٹیاں دے رشتے مینوں دتے نے یا جنہاں نو میں اپنی بیٹی دا رشتہ دیتا ہے فرمایا لا يدخل النار فرمایا کدی دوزخ وچ نہیں جان گے آقا وجہ کی ہے فرمایا وجہ ہے کہ میں اللہ دی بارگاہ چرد کیتی ہے یا اللہ جیڑا جیڑا اپنی بیٹی دا رشتہ مینوں دے وے یا جنوں میں بیٹی دا رشتہ عطا کراں فرمایا میں عرض کیتی یا اللہ او بندہ کدی دوزخ وچ نہ جائے یا اللہ او جنت وچ جانا چاہیے او بندہ جنت چی جانا چاہیے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ او ہستی ہے جنہ دی پاک بیٹی ام المومنین سیدہ طیبہ طاہرہ صدیقہ صدیق باپ دی صدیقہ بیٹی عتیق باپ دی عتیقہ بیٹی محدثہ امت فقیہ امت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ مصطفیٰ کریم دی زوجہ محترمہ حضرت سیدنا فاروق آدم مراد مصطفیٰ او مصطفیٰ دا غلام جنہوں میرے نبی نے رب کولوں منگ کے لیا ہے اونا دی بیٹی ام المومنین سیدہ حفصہ بنت فاروق آدم مصطفیٰ کریم علیہ السلام دی زوجہ کہ میرے کریم نبی دی سب تو لاڈلی تے پیاری بیٹی حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ ساجدہ شاکرہ شائمہ مومنہ موقنہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ مولا علی دے ہی بالا یقد وچائیاں کہ میرے نبی دیا دو بیٹیاں یکے بعد دیگرے حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے نکاح وچائیاں سنیاں اے اعزاز صرف تیرا ہی ہے جنہ مصطفیٰ نو اپنی تھیاں دتیاں نے تو او دے نال بھی پیار کرنا ہے مصطفیٰ نے جنہ نو اپنی بیٹیاں عطا کیتیاں نے سنیوں دے نال بھی پیار کردا جنہ حضور دی بارگاہ نعرہ تحقیق صدیق اکبر دی میں پکیزہ صدا صداقت دا پیروکارا فاروق اعظم دی سائی منفر عظیم عدالت دا پیروکارا ذنورین عثمان دی سون میں سخاوت دا پیروکارا پاک علی مرتضی دی اجلی میں ولایت دا پیروکارا باواز بلند نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ سلطانیہ نگری پیر سید جمعہ شاہ بخاری کیا کہنے علامہ صاحب اسی تیاں سنی بندے تے محبت تے عقیدت آلے میرے دادا مرشد آلہ حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرماندے ہوں سانو سنیوں اسی یہاں محبت تے عقیدت آلے اسی تے ہر اس چیز نال پیار کرنے جدی نسبت مصطفیٰ کریم نال ہو گئی ہے آپ تے فرماندے ہوں سن او کدو نو بھی کدو نہ کیا کرو بلکہ او نو بھی کدو شریف کیا کرو کیونکہ مصطفیٰ دی پسندیدہ سبزی ہے جڑے مصطفیٰ کریم علیہ السلام دی پسندیدہ سبزی دا انہا حیاء کر دینے تے سوچ جنہ دیاں بیٹیاں مصطفیٰ دے نکاح وچنے سوچ سنیوں نہ دا کنہ کو حیاء کر دے ہونگے یا جنہ دے نکاح وچ میرے کریم آقا علیہ السلام دیاں پاک بیٹیاں نے سنیوں نہ دا کتنا حیاء تے ادب و احترام کر دے ہونگے گرامی قدر حضرات اسی مصطفیٰ کریم علیہ السلام دی آل نل بھی پیار کرنے والے ہیں مصطفیٰ دے تمام اصحاب نل بھی پیار کرنے والے ہیں
सब असहाब दे नाल, आका करीम अलैहिस्सलाम दे तमाम गुलामां नाल असी सुन्नी प्यार करने वाले हैं। पर अज जिन्हां दा जिक्र करना है, हौली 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 सुभान अल्लाह आख लो, कोई गल नहीं आनी, हौली हौली तवज्जो है सारियां दी भाई। एक काफिला सफर करता जा रहा है। चलदियां सड़क दे किनारे ते, तवज्जो भाई, सड़क दे किनारे ते कुछ कच्चे मकान आए। एक मकान दे दरवाजे विच एक बुढ़ी जी माई, जिवें मैं पैर दूर नजर जो पई ना करके वो बंदा चलदा जो बिल्कुल माई दे बिल्कुल सामने आया ना, तो माई वे कहती, वे सोहनी सूरत वालिया जरा रुक ते सही। आए माई दे जुमले तो भी सदके जावां, वे सोहनी सूरत वालिया जरा रुक ते सही। उस बंदे ने सवारी दी वाग खिंची, तवज्जो है सारियां दी भाई, सवारी दी वाग खिंची ते सवारी दी वाग खिंच के ना इंज कीता चेहरा उस माई वाल ते बोल कहंदे ने, अम्मा जी की गल है? माई आवाज दे के आंदी है, वे सोहनी सूरत वालिया तुहाडे कोल पानी है, तुहाडे कोल पानी है। उस बंदे ने जो माई का जुमला सुनिया ना, तो उन्हें फिर सवारी नूं टोरिया। सवारी टुरदियां बिल्कुल माई दे करीब ले जाके ना, बिल्कुल करीब जाके सवारी नूं रोकिया ते छाल मार के बंदा जो उतरिया ना जमीन ते, थले उतर के ना ते बड़े प्यार दे नाल माई दे सामने खलो के ना ते माई वालों तकिया नहीं, निगाह थोड़ी जमीन वाल रख के ना ते बड़े प्यार नाल माई दे कोलों सवाल किया, अम्मा जी हुण दसो की पुछिया जे? मैनू पता तुसी सुर सुनते हो, तो किसे किसे टाइम बंदा बेसुरा भी होंदा है। तो दूसरी बात है, असी सुन्नी आ बेसुरे नहीं, सुर वाले हैं। ओदी वजह किसे बेसुरे नाल अलहमदुलिल्लाह साडी सुर है ही नहीं, किसे बेसुरे नाल, सब सुरा वाले नाल अलहमदुलिल्लाह साडी सुर है। अम्मा जी हुण जरा दसो हाँ की पुछया जे? माई बोल के आंदी, वे सोहनी सूरत वालिया पुछया है वे क्या तुहाडे कोल पानी है? उस बंदे ने जो माई का जुमला सुनिया ना, तो उस बंदे ने मुस्कुरा के फरमाया, अच्छा पानी चाहिए जी, पानी चाहिए। उस बंदे ने अपना नेजा लिया, ए माई का दरवाजा है, इत्थे माई खड़ी है, इत्थे बंदा खड़ा है। जदों माई ने पूछा ना क्या तुहाडे कोल पानी है, उस बंदे ने अपना नेजा फड़िया ते माई दे दरवाजे दे करीब इंज करके नेजा मारिया जमीन ते। नेजा जमीन ते मार के जदों नेजे नूं पुटिया ना, बस नेजा पुटने दी देर सी, माई दे दरवाजे दे कोलों रब ने ठंडे ते मिठे पानी दा एक चश्मा जारी फरमा छड़िया। ठंडे और मिठे पानी दा जदों चश्मा जारी होया ना, ते माई ने एक नजर वेख्या इंज पानी दे चश्मे वाल, ते एक नजर वेख्या सोहने मुखड़े वाल, एक नजर वेख्या पानी दे चश्मे वाल, ते एक नजर वेख्या सोहने चन्न वर्गे मुखड़े वाल। माई बोल के आंदी, वे सोहनी सूरत वालिया तेरी सूरत ते सोहनी सी, सीरत दे तो भी बद के सोहनी है। माई बोल के आंदी है, तेरी सूरत तेरी सीरत ज़माने से निराली है, तेरी सूरत तेरी सीरत ज़माने से निराली है, तेरी हर हर अदा प्यारे, तेरी हर हर अदा प्यारे, अदाए बेमिसाली है, तेरी हर हर अदा प्यारे, अदाए बेमिसाली है। माई बोल के आंदी, वे सोहनी सूरत वालिया तेरी सूरत भी सोहनी है, तेरी सीरत भी सोहनी है, पर सोहनी सूरत वालिया पर गल सुन, तू नेजा मार के पानी दा चश्मा जारी कीता है, पर मैनू जांदियां जांदियां ए ते दस दे, वे सोहनी सूरत वालिया तेरा नाम की है, जनाब थोड़ी तारीफ की है। जदों माई ने सवाल किया है, सोने जे मुखड़े वाले ने, सोना
جا جملہ بولیا فرمایا اما جی تھانوں پانی چاہیے سی پانی تھانوں مل گیا پانی پیو رب دا شکر ادا کرو آکھن لگی وے سونی صورت والیا شکر تے میں ادا ضرور کراں گی پر جاندیاں جاندیاں دس جاؤ نا تہاڈا نام کی ہے سونی صورت والے نے پھر اوہی جملہ ارشاد فرمایا کہ مائی کہندی ہے پھر مائی کہندی ہے دسو نا تہاڈی تعریف کی ہے دسو نا تہاڈا نام کی ہے جدوں مائی نے تیسری مرتبہ سوال کیتا ہے علماء کہندے نے جدوں مائی نے تیسری مرتبہ سوال کیتا ہے اس ٹائم اس مائی دے قریب تے اس بندے دے قریب ایک ہور بندہ آ کے کھڑا ہویا ہے او دا بھی چہرہ چند دی طرح چمکدا پیا ہے اے جڑا بندہ ہن آ کے کھڑا ہویا ہے اینو دنیا کمرے بنی ہاشم کہندی ہے اے دا نام حضرت سیدنا قاضی عباس علمدار رضی اللہ تعالی عنہ ہے جدوں قاضی عباس قریب آئے نے تے مائی والو ویکھ کے فرمایا اما جی کی گل ہے کہ مائی بول کے آندی اے سونی صورت والے نے نیزہ مار کے پانی دا چشمہ جاری کیتا ہے میں انہاں کولوں انہاں دا نام پوچھیا ہے اے بندہ مینوں اپنا نام ہی نہیں دسدا قاضی عباس نے فرمایا اما کہ انہاں دا نام پوچھنا ہی تے میرے تو پوچھ میں تینوں دسنا انہاں دی تعریف میں تینوں کرانا انہاں دی تعریف تینوں میں دسنا آندی ہاں ہاں اللہ دیا بندیا دس اے بندہ کون ہے جنہیں نیزہ مار کے پانی دا چشمہ جاری کیتا ہے حضرت قاضی عباس علمدار میرا تے وجدان کہندا ہے قاضی عباس نے جس انداز دے نال آپ دا تارو پیش کیتا ہے گا قاضی عباس نے فرمایا اما سن اے جنہیں نیزہ مار کے تیرے بوئے کے پانی دا چشمہ جاری کیتا ہے اما سن اے بندہ ہے ہوئے اکھ دا تارا دل دا چہن یا حسین یا حسین اکھ دا تارا دل دا چہن یا حسین اللہ توڑے ذوق نو سلامت رکھے بڑی معذرت نارس کراں گا ہائے حسین کر کے ذکر کرنے دا میں قائل نہیں ہوں نہ مینوں ہائے کر کے ذکر کرنا آندا ہے میں ہائے حسین نہیں میں تے واہ حسین کر کے ذکر کرنے دا قائل ہوں میں کئی بندے دیکھے نے جنہاں دے چہرے پریشان ہو گیا تے مینوں پریشانی کوئی نہیں کسے گل دی ہائے نہیں کیوں ہائے کر کے ذکر کریے جڑا ہے ہی زندہ ہائے نہیں واہ کر کے ذکر کرنا ہے جڑا جڑا عقیدہ میرے عقیدے دے نال مل دا ٹچ کر دے او مل کے ذرا بولے اکھ دا تارا دل دا چہن یا حسین سارے مل کے بولو اکھ دا تارا دل دا چہن یا حسین یا حسین اکھ دا تارا دل دا چہن یا حسین یا حسین اکھ دا تارا دل دا چہن یا حسین یا حسین سارے اے ہو رل کے کہن یا حسین یا حسین سارے اے ہو رل کے کہن یا حسین یا حسین سارے اے ہو رل کے کہن یا حسین یا حسین اکھ دا تارا دل دا چہن یا حسین یا حسین اکھ دا تارا دل دا چہن یا حسین حضرت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے مائی دے دروازے دے گے نیدہ مارے اب پانی دا چشمہ جاری فرما دیتا سفر کر دے جا رہے ہیں چل دیاں طبقات ابن سعد جندر روایت موجود ہے ایک مقام تے جدو سیدنا امام علی مقام پہنچے نے آپ نے دیکھیا کہ سامنے کچھ بندے اپنوں نظر آئے آپ نے اپنی سواریاں نو روک دیتا فرمایا روک جاؤ ٹھہر جاؤ سب جدو رک گئے قاضی عباس علمدار نو فرمایا ویر عباس پتہ کر اے بندے کیوں کھڑے نے قاضی عباس چل دیا جدو آئے قریب دیکھیا عبداللہ ابن متی کھڑے نے حضرت قاضی عباس نے فرمایا اے ابن متی کی گل ہے ایتھے کیوں کھڑے ہو آکھن لگے جناب سفر کر رہے سو سانو زمین بڑی چنگی لگی ساڑھے نال ایک پورا ایک وفد سی ساڑھے کول اوزار موجود سن اساں کیا زمین بڑی چنگی ہے ایتھے چھوٹا جا کھو کر دینے ہاں
پانی نکلے گا اے دنیا والے پانی پیندے رہن گے۔ حضرت غازی عباس علمدار نے فرمایا پھر آندے نے جناب اساں خوہ تے کڈیا ہے پانی بھی نکل آیا ہے مگر ساری ساری محنت رائے گا چلی گئی، ساری سب محنت تباہ ہو گئی۔ غازی عباس علمدار نے فرمایا کیوں؟ آکھن لگے جناب وجائے وے جدو پانی کڈیا ہے پیالے وچ پا کے جدو اساں پانی چک کیتا ہے پیتا ہے تے جناب پانی سارا کوڑا نکلیا ہے۔ غازی عباس علمدار جدو اتنا جملہ سنیا کہ مسکرا کے فرمایا او فکر نہ کرو جے پانی کوڑا نکلیا ہے او پیچھے نظر مارو اس نبی دا نواسا آ رہا ہے جنہیں کھارے خوہ میں چلو آب سٹ کے خوہ مٹھے فرما چھڑے۔ امام حسین پیچھے آؤ میرے نال ابن متی غازی عباس دے نال چل دے ہیں۔ جدو امام پاک دی بارگاہ پہنچے نا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا آؤ ابن متی کی میں سلام پیش کیتا، فرمایا کی میں آئے؟ ساری گل سنائی حضور اے معاملہ ہے۔ آپ نے فرمایا اچھا اے معاملہ ہے جی جناب، فرمایا چلو ہم امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ چل دیں اس مقام تے پہنچے۔ توجہ بھائی ذرا ایک باری محبت نہ بولیے ذرا سارے سبحان اللہ۔ جدو آئے نا خوہ دے کنارے تے آپ نے فرمایا ابن متی ذرا ڈول سٹو ہاں پانی چ، ڈول سٹیا جدو ڈول سٹے نا پانی نکلیا، فرمایا پیالے چ پاؤ، پیالے وچ پانی پا کے جدو امام پاک دی بارگاہ پیش کیتا نا آپ نے ایک کوٹ پانی دا پریا، ایک کوٹ پانی دا پھر کے نا تے پیالہ ہی بڑے متیول کر دیتا تے آپ نے جڑا پانی منہ وچ لیا سی نا اس پانی دی کلی کیتی خوہ دے اندر، اس پانی آپ نے خوہ دے اندر انڈیل دیتا جدو کلی کیتی نا خوہ دے اندر۔ پنجابی اسی انو کرولی آنے ہیں کرولی لیکن صحیح لفظ ہے کلی، آپ نے او کلی جدو کیتی نا اس خوہ دے اندر آپ نے آنجے وے کہ فرمائی ابن متی جی دو فرمایا ہون کڈ ہاں پانی، آئے آئے ہون کڈ پانی۔ جدو ابن متی نے ڈول سٹیا ہے پانی کڈیا ہے پیالے وچ پا کے جدو ابن متی نے پانی اپنے منہ دے قریب کیتا ایک گھٹ پریا، ایک گھٹ پرنے تو بعد حضرت امام حسین والوے کے اندر علی دا اے چل دکھیاں دا سجل جدروں لنگ دا گیا رنگ لاندا گیا، علی دا اے چل دکھیاں دا سجل جدروں لنگ دا گیا رنگ لاندا گیا۔ سب مل کے بولو علی دا اے چل دکھیاں دا سجل جدروں لنگ دا گیا رنگ لاندا گیا، جدروں لنگ دا گیا رنگ لاندا گیا، علی دا اے چل دکھیاں دا سجل جدروں لنگ دا گیا رنگ لاندا۔ حضرت سیدنا امام علی مقام رضی اللہ تعالی عنہ سفر کر دے رہے فرات دے کنارے دے اتے آپ نے آکے خیمے نصب فرمائے۔ اللہ پاک تھانو لے جائے کربلا دی سرزمین تے تسی جا کے دیکھو، میں 2 مرتبہ الحمدللہ حاضری دے کے آیا کربلا شریف دی سرزمین تے۔ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ دے مزار شریف تے بیک سائڈ تے اور نہر اج بھی انہوں نے خیر جڑی شہر دے وچوں گزر دی نا بھی بالکل چھوٹا جا سوا وہ گزر دے پیا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ جا کے فرات دے کنارے دیتے اپنے خیمے نصب فرمائے۔ محرم دی جدو آئی نا 7ویں تاریخ میں بڑی طویل گفتگو اس حوالے نال البدایہ والنہایہ اٹھاؤ، اگر تاریخ تبری اٹھاؤ، تاریخ ابن خلدون، تاریخ مسعودی، تاریخ یعقوبی، تمام کتب تواریخ اور سیر دا اگر مطالعہ کیتا ہے تو بہت طویل ایک قصہ ہے واقعہ کربلا۔ محرم دی جدو 7ویں تاریخ آئی نا دنیا دا کتا نام ہے شمر، کی نام ہے بولیے ذرا کی نام ہے شمر، آیا امام پاک دے سامنے، امام پاک دے سامنے کھڑے ہوں کہ کہنے لگا اے حسین کی کھٹے یزید دی مخالفت کر کے
اے حسین کی کھٹے یزید دے نال بغاوت کر کے معاذ اللہ استغفر اللہ یزیدی ادوں بھی کہندے سن حسین نے بغاوت کی تھی یزید دے حامی آج بھی کہندے نے کہ حسین نے بغاوت کی تھی پر خدا دی عزت دی قسم ہے حسینی ادوں بھی کہندے سن تے حسینی آج بھی کہندے نے ظالموں امام نے بغاوت نہیں کی تھی بلکہ دین مصطفیٰ دی حفاظت کی تھی باغی قرار دے لیا ہے بد دیاں بندہ حسین نو سکیاں نچھو جہان دیاں حداں حسین نو اج بھی یزیدی دے کول ناصر میں آکھنا مر مر پرا مر نہیں تے سدا حسین نو نعرہ حیدری لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین تواڈے اسے جملے تے ہی سدا حسین نو سدا حسین اج کنی تاریخ ستمبر دی 2 3 4 5 تے 6 ستمبر دے حوالے نال عرض کرنا چاہنا 6 ستمبر 1965 6 ستمبر 1965 جدو جنگ ہوئی نا چونڈا محاذ دے ہوتے تقریباً 600 ٹینک لے کے انڈیا دی فوج آ گئی چونڈا محاذ سیالکوٹ دے قریب ادھر لاہور واگا برکی بارڈر دے ہوتے ایتھے بھی انہاں دی فوج آ گئی تے ایبٹ آباد دا ایک بندہ ایبٹ آباد وہ کہندا ہے جدو جنگ شروع ہوئی نا کہندا میں اپنے علاقے بیٹھا سا تے میں زمین تے بیٹھ کے گھاہ وڈدا سا پیا پہلی چ بیٹھ آندا گھاہ وڈدا سا پیا تے گھاہ وڈدے میں دیکھیا اچانک میری نظر اٹھی تے میں ویکھنا 2 بندے سواریاں تے بیٹھے نے چہریاں تے نقاب نے سر دے اوتے دستاراں بننیاں نے ہاتھ وچ تلواراں پھڑیاں نے تے بڑی تیزی دے نال میرے کولوں گزرے آندا میں ویکھیا میں کہ پتہ نہیں کون نے تھوڑی دیر تو بعد آندا جدوں میں گھاہ وڈ لیا نا تے کپڑا بچھا کے میں اوتے گھر رکھیا تے پنڈ بن کے تے میں بہ رہیا تے میں ہن ویکھنا سجے کھبے کہ کوئی بندہ آوے جڑا آ کے مینوں پنڈ چکاوے ہائے ہائے سدا حسین نو آندا میں کیا بھی ہن بندہ آئے جڑا مینوں پنڈ چکائے آندا میں ویکھدا کدی سجے وینا کدی کھبے کدی اگے کدی پیچھے 4 پھیرے میں نظر دوڑا رہا کہ کوئی بندہ آوے آندا میں ویکھدا سا پیا اچانک میری نظر اٹھی تو میں ویکھدا کیاں سامنے ایک بندہ ہور سر دے اوتے دستار چہرے دے اوتے نقاب ہاتھ وچ تلوار تھلے کوڑا دوڑاندا ہویا کوڑا جدوں میرے قریب تو گزرن لگا نا میں جلدی نال اٹھ کے میں کہو بھائی کھلوئی ذرا رک ٹھہر ذرا اس بندے نے سواری نے روکیا کی گل ہے میں کہا بھائی اے گھاہ دی پنڈ بن کے بیٹھا مہربانی تے ذرا کر اینو تے ہاتھ پوا ذرا اے چکوا وہ بندہ سواری تو اتریا نہیں سواری دے اتے بیٹھے ہی نا اچھا کہا چکنا ہی جی جناب کہا چکنا ہے تے انہیں بیٹھا اچھا پر چک سواری دے اتے بیٹھے آندہ چک آندہ مینوں بڑا گسا چڑھیا میں کہا یار کہ میں دا بندہ تو مینوں آنا چک میرے نہ مذاق کرنے یار تھلے آئیں گا تو چکائیں گا نا اس بندے آکھیا تینوں کی لگے توں تے پانڈی چکنی ہے میں جتھے مرضی ہوا تو تے پانڈ چکڑی تینوں کی لگے میں اتے بیٹھا ہوں یا تھلے آندہ جدو اس بندے اتنا جملہ بولیا ہے آندہ تینوں کی لگے میں پھامیں سواری دے اتے ہوں یا زمین تے آ جاؤں تو تے اپنی پانڈ چکنی ہے آندہ اس بندے نے انج کر کے ہاتھ دا اشارہ کیتا انگلی دا اشارہ کیتا آندہ اشارہ کرنے دی دیر ہے پانڈ زمین تو چکی گئی میرے سر دے جدو اتے آئی ہے آندہ پانڈ چک کے میں زمین تے سٹی کہ میں جلدی دے نال کھوڑے دی باگ پھڑ کے میں کیا او بندہ خدا دس تیرا تعارف کی ہے دس تو کونے کہ نالے ایک ہور گلے تھوڑی دیر پہلے 2 بندے ہور گزرے نے انہاں بھی چہرے تے نقاب کیتے سن ہتھاں وچ تلواراں سن تیرے بھی چہرے تے نقاب ہاتھ وچ تلوار اوے اللہ دیا بندیا دس تو کون ہے جڑے اگے 2 گزرے نے او کون سن تے کتھے جا رہے ہیں آ میرے اس بندے نے پکار کے فرمایا او اللہ دیا بندیا کیا ضرور ہی پوچھنا چاہنا تے سن لے چونڈا محاذ دے اوتے انڈیا دی فوج نے حملہ کر دیتا ہے
کہ نبیوں دے امام نے ساری ڈیوٹی لائی ہے اسی بھی جنگ وچ شرکت کرنے واسطے جا رہے ہو آدھا میں کہا چلو اے تے پتہ لگیا تسی جنگ وچ شرکت کرنے واسطے جا رہے ہو تسی کون ہو جڑے اگے دو گئے نے او کون سن ویکھنا ہن کنا کو تو حسین سننے واسطے آئے آدھا جدوں میں سوال کیتا اس بندے نے پکار کے فرمایا سن جڑے اگے دو گئے نے ایک دا نام امام حسن دوجے دا نام امام حسین میں انہاں دا پیو مولا علی جا رہا نعرہ ہاتھ جا کے حیدری نعرہ حیدری نعرہ حیدری مل کے پھر میرے نال اخ زمین بولی زمن بولا علی مولا علی مولا سب مل کے بولو زمین بولی زمن بولا علی مولا ہم چکو علی مولا علی مولا زبان کے ساتھ دل بولا اسٹیج آلے تسی بھی تھوڑا جا ہم چوکے دے آواز بلند کر کے آکھو اے زبان کے ساتھ دل بولا علی مولا علی مولا زبان کے ساتھ دل بولا علی مولا سید ظفر شاہ صاحب بخاری اور جملہ جڑا میں پیش کرنا چاہنا اے پکاروں میں علی مولا تجھے کیوں درد اٹھتا ہے پکاروں میں علی مولا تجھے کیوں درد اٹھتا ہے کیوں نبی نے خود پکارا ہے علی مولا علی مولا نبی نے خود پکارا ہے سب بولو علی مولا نبی نے خود پکارا ہے علی مولا ایتھے ہی سونے ایک اور گل پیش کرنا چاہنا پتوں کی علاقے وچ پتوں کی علاقے آج بھی ایک آستان ہے نام آستانہ لیا ہمدم آباد شریف چھانگا مانگا او بہ جو بھائی کی ہو گیا آستانہ لیا ہمدم آباد شریف چھانگا مانگا اوتھے ایک بزرگ ہوئے نے نام ہے حضرت مولانا علامہ مہر محمد خان ہمدم میرا خیال ہے سارے اٹھ کے ایک باری ویکھے اور پھر آگے تقریر کر لینے بے جاؤ یار نہیں آٹے آئیں پڑھو جی ایک باری محبت نہ بولو یارو سبحان اللہ نعرہ تکبیر بابا سے بلند نعرہ تکبیر دو میں ہاتھ چاہ کے نعرہ رسالت اتلی گل پھر نہیں چھو بھلا کے بابا سے بلند نعرہ تحقیق نعرہ حیدری انجنی پیر سید نصیر الدین نصیر گولڈوی رحمت اللہ علیہ فرماتے ہیں خدا جسے ہوجے کمال دیتا ہے خدا جسے ہوجے کمال دیتا ہے اس سے سیدہ کی چوکھٹ پہ ڈال دیتا ہے پرکھنا ہو کسی کو تو یالی کہو یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے بابا جب بلند بول نعرہ حیدری آستانہ لیا ہمدم آباد شریف چھانگا مانگا اتھے ایک بزرگ ہوئے نے مولانا میر محمد خان ہمدم رحمت اللہ علیہ انہوں نے ایک کتاب لکھنی شروع کی تھی کتاب دا نام سی شہید کربلا
کی نام ہے شہید ہے، بولیے ذرا کی نام ہے؟ شہید کربلا. مارکیٹ مل رہی آج کل بھی شہید کربلا. انہوں نے جدو کتاب شروع کی تھی نا لکھنی، کچھ تھوڑی جی کتاب دا حصہ لکھیا، مولانا صاحب بیمار ہو گئے، کتاب چھڑ دی تھی لکھنی، طبیعت خراب، پھر خراب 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 خراب، طبیعت ناساز ہو گئی، حتیٰ کہ کتاب بند کر دی تھی. ہن اتنی سخت ہی نہیں، طاقت ہی نہیں کہ کتاب لکھ سکن، چھوڑ دی تھی کتاب لکھنی. حتیٰ کہ حکیمہ طبیبہ نے لا علاج کرا، انہوں نے کہا جی بس مولوی صاحب توڑا ٹائم پورا ہو گیا، کم ہو گیا توڑا. مولانا میر محمد خان ہمدم رحمت اللہ تعالیٰ علیہ آپ بستر علالت دن وقت گزردہ جا رہے ہیں، دن رات گزردے جانے، وقت گزردیاں ایک رات اکھ بند ہوئی، قسمت جاگ اٹھی. پیار نہ محبت نہ سارے بولیے ادھر ایک باری سبحان اللہ. اکھ بند ہوئی، قسمت جاگ پئی. جدو اکھ بند ہوئی نا قسمت جاگی تے ویکھ دے کی نے ایک سونی جی ہستی خواب دے اندر تشریف لے آئی تے انہوں نے آ کے فرمایا مولوی صاحب تسی کتاب لکھ رہے سو، کتاب لکھ رہے سو؟ جی حضور لکھ رہے سو. فرمایا تو پھر چھڑ کیوں دیتی جے؟ عرض کی تھی حضور طبیعت ساتھ نہیں دیں دی، بیمار ہو گیا. آپ نے فرمایا اچھا. اللہ اکبر. ایک باری درود شریف پڑھو ہاں سارے. ہولی ہولی پڑھو، ہولی ہولی. اے بس وآلہ رسول اللہ وآلہ علیہ وسلم. ایک باری محبت نہ بولیے سارے سبحان اللہ. فرمایا مولوی صاحب تسی کتاب لکھنے شروع کی تھی؟ جی حضور لکھنے شروع کی تھی. فرمایا پھر؟ حضور بیمار ہو گیا، حکیمہ طبیبہ نے لا علاج قرار دے دیتا ہے، اس واسطے حضور کتاب چھڑ دیتی لکھنی. ہن توجہ میری طرف رکھنا. اس ہستی نے نا جدو مولوی صاحب دا اتنا جملہ سنیا نا کہ حضور حکیمہ طبیبہ نے لا علاج قرار دے دیتا ہے تو سرکار میرے کی اتنی طاقت نہیں رہی، میں چھڑ دیتی کتاب لکھنی. اس ہستی نے انج نگاہ نو چکیا آسمان وال، آسمان وال نگاہ اٹھا کے نا فرمایا مولوی صاحب میں تہاڈی تقدیر وچ ویکھیا کہ تہاڈی عمر مک گئی. کی فرمایا تہاڈی عمر مک گئی. مولوی جی دسو یہ کتاب لکھن وچ کنا کو ٹائم لگنا ہے؟ عرض کی تھی حضور 3 سال لگن گے. آپ نے فرمایا مولوی صاحب جو 3 سال لگن گے نا تو پھر تسی کتاب مکمل کرو، اساں 3 سال زندگی تھانو رب کولو ہور لے دیتی جے. 3 سال تھانو زندگی ہور لے دیتی. مولانا صاحب خواب جی پوچھتے ہیں حضور تسی کون ہو؟ فرمایا جنہ دی سیرت تے کتاب لکھ رہے ہیں میں نواسہ رسول امام حسین ہی آیا، میں نواسہ رسول ہاں، امام حسین ہاں، تسی کتاب لکھو. مولانا صاحب رات نو ایک خواب دیکھیا، صبح دن چڑھیا، طبیعت بہتر، اگلے دن ہور بہتر، اس تو اگلے دن ہور بہتر، حتیٰ کہ طبیعت بالکل ٹھیک ہوگی. کتاب لکھنی شروع کر دیتی. 3 سال پورے ہو گئے، پورے 3 سال کتاب کمپلیٹ ہو گئی، چھپ گئی. 3 سال جو پورے ہو گئے نا، آخری رات سی لاہور دی سرزمین تے جلسے دے وچ مولانا مہر محمد خان ہمدم رحمت اللہ علیہ بیٹھے سن. نعت خان نعت پڑھ رہا سی. آپ نے نعت خان دے کولو مائک لیا، فرمایا یہ مائک مجھے دو. مائک پھڑ کے نا تو آپ نے فرمایا دوستو اس فقیر دی آج تو 3 سال پہلے زندگی مک گئی سی. 3 سال پہلے زندگی مک گئی سی. مینوں خواب دے وچ نواسہ رسول نے 3 سال زندگی رب کولو لے کے دیتی. فرمایا اج اس زندگی دی آخری رات ہے، آخری بس مائک نعت خانوں دیتا. تھوڑی دیر بعد وظیفہ کر رہے سن، یا نبی یا رسول یا نبی یا رسول یا نبی یا رسول. وظیفہ کر دیاں
کرسی دے اوتے بیٹھے سن تے اے پڑھدیاں یا نبی یا رسول یا نبی یا رسول پڑھدیاں کرسی دے اوتے روح کف سے انسری تو پرواز کر گئی. آج بھی اگر مولانا مہر محمد خان ہمدم رحمت اللہ علیہ آپ دی بارگاہ وچ جا کے کھڑے ہو کے سوال کرو. میں کئی مرتبہ آپ دے آستانے تے حاضری دتی, آج بھی انہاں دے مزار وچوں آواز آندی ہے. اگر کوئی آکھے کہ حسین مدد نہیں کر سکدے, فرمایا میرے تو پوچھو میرا عقیدہ تے ایمان ہے. میں تے کہنا اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے, اے دے ورگا زمانے تے دسو کیڑا سخی ہوئے, جیدہ نانا نبی ہوئے, جیدہ بابا علی. اج بھی جڑا پکارے اج بھی کرم فرماندے نے, اج بھی جڑا پکارے کرم فرماندے. لو بھائی زیادہ طوالت کچھ نہیں جانا چاہتا, آخری گل کر کے تو میں اجازت تواڈے کولوں لینا چاہنا, تقریباً صرف 1 گھنٹہ کو ہو. آخری گل چھوٹی جی گل کر کے اجازت لینا. فرات دے کنارے تے خیمے نصب کیتے نا, دنیا دا کتا شمر آیا. گل اتھی سی نا بھائی, شمر آیا آکے کی کہندا ہے اے حسین کی کھٹے یزید دی مخالفت کر کے ویکھ میں یزید دا ساتھ دیتا ہے نا, ویکھ کتنی بڑی فوج میرے نال ہے, تو تیرے کول کی ہے چند بندے. دنیا دا کتا شمر بولیا, شمر بول کہندا ہے یہ شمر بولا کہ میں بخت کا سکندر ہوں. حسین بولے میں سید ہوں ابن حیدر ہوں. یہ شمر بولا کہ میں بخت کا سکندر ہوں. حسین بولے میں سید ہوں ابن حیدر ہوں. یہ شمر بولا ادھر دیکھ ہے فرات ادھر, حسین بولے ادھر دیکھ ہے نجات ادھر. یہ شمر بولا میرے ساتھ سارا لشکر ہے. حسین بولے میرے ساتھ رب اکبر ہے. یہ شمر بولا میں جور و جفا نہ چھوڑوں گا. حسین بولے میں صبر و رضا نہ چھوڑوں گا. یہ شمر بولا میں گردن تیری جھکاؤں گا. حسین بولے میں سجدے میں سر کٹاؤں گا. دنیا دا کتا شمر بکواس کر کے چلا گیا. پھر دنیا دا کتا عمر بن سعدہ, ابن سعدہ کہنے لگا حسین ہجے بھی ویلا بیعت کر لے. فرمایا جے بیعت ہی کرنی ہوندی تے نانے دا شہر مدینہ نہ چھڑ کے آندا. اگر بیعت ہی کرنی ہوندی تو میں اپنے نانا جی دا شہر مدینہ طیبہ چھڑ کے نہ آندا. انہیں کہا حسین جے بیعت نہیں نہ کرنی تے فرات دے مالک اسیاں ایتھوں اپنے خیمے پٹ لو. جدو اس کیا نا خیمے اٹھاؤ. روایات ہی چاہوں دے جدو دنیا دے کتے ابن سعد نے آکھیا اے حسین اگر یزید دی بیعت نہیں کرنی اپنے خیمے ایتھوں پٹ لو. روایات ہی چاہوں دے جرت دے پہ کر سیدنا غازی عباس علمدار. نہیں انجنی ذرا محبت نہ بولیے سبحان اللہ. میں پہلے عرض کر چکے ہیں کہ ہائے کر کے ذکر کرنے دا میں قائل نہیں, نام انہوں جو ذکر آندہ ہے تے جھوٹ مار کے بھی ذکر نہیں کیتا جاندہ. میں تے شان ہی بیان کرنا ہے اسی انداز دے نال. حضرت سیدنا غازی عباس علمدار رضی اللہ تعالی عنہ چھال مار کے
امام حسین تے ابن سعد دے درمیان دیوار بن کے کھڑے ہو گئے. آپ نے فرمایا خبردار دنیا دے کتے ابن سعد، خبردار ساڈے انہاں خیمے ول منہ نہ کری. تو نہیں جاندا انہاں خیمیاں دے اندر او پاک دامن بیبیاں بیٹھیاں ہوئی نے جنہاں کول جبریل بھی اجازت دے بغیر نہیں ہو جاندا. فرمایا بے اجازت جن کے گھر جبریل بھی جاتے نہیں، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں. قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت. امام علی مقام دے سامنے ادھر ابن سعد ادھر امام حسین درمیان قاضی عباس علمدار کھڑے ہو گئے. فرمایا خبردار دنیا دے کتے ابن سعد انہاں خیمے ول منہ نہ کری. جب تک عباس زندہ ہے میں کہنا کیڑا دنیا دا کتا انہاں خیمے ول منہ کرے گا. جدوں آپ نے ایک جملہ بولیا ہے روایات چاہندا امام حسین نے اپنے ویر عباس دے موڈے تے ہاتھ رکھیا. فرمایا ویر عباس حوصلے تو کامل ہے. اے ابن سعد جلد بازی وچ نہ آ. فرمایا کوئی گل نہیں اسی خیمے اٹھا لینے ہاں. جدوں میرے امام یہ جملہ بولیا ہے روایات چاہندا غازی عباس نے ہاتھ بن کے عرض کی تھی حضور کی فرما رہے ہو اگر اسی اج خیمے اٹھا لے انہاں دنیا دے کتیاں نے سانو پانی دی ایک بوند بھی نہیں دینی، ساڈے بچے پانی دی خاطر پلک پلک کے شہید ہو جان گے. جدوں غازی عباس اتنا جملہ بولیا ہے امام حسین نے فرمایا ویر عباس اے میں حسین ابن علی ہاں، میں نواسہ رسول ہاں. فرمایا ویر عباس گل سن، اے مومن دی جنگ پانی پیچھے نہیں ہوندی، اے مومن کدی وٹاں پیچھے نہیں لڑدا، اے مومن دی جنگ زمین دی جنگ نہیں. فرمایا ویر عباس اے مومن جدوں لڑدا ہے اللہ کلمۃ الحق دی خاطر لڑدا ہے. فرمایا ویر عباس اگر اج تیری تلوار میان وچوں باہر نکل آئی، ابن سعد دی تلوار میان وچوں باہر نکل آئی، آن والا مورخ کدھرے اے نہ آکھے کہ کربلا دی لڑائی دا آغاز فرات دے پانی تو ہویا سی. فرمایا نا ویر عباس، فرمایا پانی دی کیڑی گل ہے. فرمایا میں اس نبی دی اولاد وچوں جنے اڈی مار کے زمزم دا چشمہ جاری فرما دیتا سی. میں اس نانے دا نواسا ہاں جنے پیالے وچ ہاتھ رکھ کے 5 دریا پانی دے جاری فرما دیتے. فرمایا ویر عباس اے پانی دی کیڑی گل ہے. فرمایا میں حسین ابن علی ہاں، ایک فرات کی حیثیت رکھ دے. اگر اج حسین چاہے تے میں تے کوثر دیاں جناباں کھچ کے کربلا وچ بھی لے آ سکنا. فرمایا ویر عباس اسی خیمے اٹھا لینے ہاں. امام حسین نے جدو خیمے اٹھائے کربلا دی سرزمین تے لیا کے نصب فرما دیتے. محرم دی 7ویں 8ویں 9ویں تے 10ویں جدو 10ویں تاریخ آئی ہے صبح دا ٹائم نواسہ رسول امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا بیٹا علی اکبر ابا حضور حکم ہوئے. فرمایا بیٹا ذرا اج اذان تے پڑھنا فجر دی. حضرت امام علی اکبر نے اذان پڑھی، تکبیر کہی گئی، میرے امام نے جماعت کرائی. آپ دے خادمہ نے پیچھے کھڑی ہوں کہ جدو نماز ادا کی تھی ہے نماز تو بعد پھر مذاکرات شروع ہو گئے. جدو اختتام ہویا مذاکرات دا کل ایتھے مکی حسین یا بیعت کر لے یا لڑائی واسطے تیار ہو جا. جدو تلواراں میان وچوں بننے نکلیاں نے ایک ایک کر کے امام حسین نے خادم میدان جنگ وچ جا کے اپنی جاناں دے نذرانے پیش کر دے رہے. کدی جناب غازی عباس چلے گئے، کدی آنو محمد جانا دے نذرانے پیش کیتے، کدی علی اکبر گئے، کدی علی اصغر نے اپنی جان دا نذرانہ پیش کیتا، کدی وہب بن عبداللہ کلبی اپنی جان دا نذرانہ جا کے پیش کر دے لے، کدی حضرت زہیر بن کین جاندے نے، کدی مسلم بن اوسجہ جا کے اپنی جان دا نذرانہ پیش کر دے لے. جدو ایک ایک کر کے سب چلے گئے، سب جدو چلے گئے، جدو کلے میرے امام رہ گئے تے میرے امام نے کربلا دی سرزمین تے کھڑی ہو کے اپنی
نگاہ نو آسمان وال اٹھایا آسمان وال اٹھا کے عرض کردے نے اے قادر مطلق اے پروردگار عالم یا اللہ جڑا چل کے جا سکدا سی اونوں میں ٹور دتا ہے جڑا سواری تے جا سکدا سی سواری تے سوار کر کے تیری راہ وچ پیش کیتا ہے تے یا اللہ جڑا ٹور نہیں سی سکدا اونوں ہتھاں تے چک کے تیری بارگاہ وچ پیش کیتا ہے رضینا لقضاء اللہ رضینا لقضاء اللہ یا اللہ جویں تیری رضا ہے تیرا بندہ حسین تیری رضا وچ راضی ہے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کہ آپ پھر کی کیتا آپ اپنے خیمیاں میں تشریف لے گئے ایک خیمے میں جا کے سب نو جا کے صبر دیا اپنے تلقین کیتی ہے سب تو آخر ایک خیمے میں گئے نے اس خیمے میں کون ہے آپ دا جوان بیٹا لیٹے ہے جنہوں دنیا زین العابدین کہندی ہے حضرت سیدنا امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ دے خیمے وچ میرے امام گئے جا کے اپنے پتر دے موڑے تے ہاتھ رکھے ہے حضرت امام زین العابدین نے اپنی اکھاں کھولیاں نے امام حسین والوں ویکھیا میرے امام نے فرمایا اچھا بیٹا میں چلیا وہاں جدوں امام پاک نے فرمایا بیٹا میں چلیا حضرت امام زین العابدین عرض کر دے ابا حضور کتھے چلے ہو فرمایا پتر تیرا چچا عباس بھی چلا گیا اونو محمد چلے گئے قاسم علی اکبر بھی چلے گئے بیٹا سب ایک ایک کر کے چلے گئے نے بیٹا میں بھی جا رہے ہوں جدو اتنا جملہ امام زین العابدین سنے ہیں بیمار سیدزادہ تلوار دے دستے تے ہاتھ رکھے ہے عرض کر دنے ابا حضور جدا جوان پتر گھر بیٹھا ہوئے اپنے باپ نو خاکو خون تڑپ دیا نہیں ویک سکدا حضور منو اجازت دیو میں جانا وہاں میرے امام نے موڑے تے ہاتھ رکھ کے فرمایا نا بیٹا فرمایا تو نہیں جانا تیری زندگی میں رب کولوں منگ لئیے تیری زندگی رب کولوں منگ لئی عرض کیتی ابا حضور اگر زندگی منگنی سی تے ویر علی اکبر دی منگ لیندے زندگی منگنی سی بھائی جان قاسم دی منگ لیندے زندگی منگنی سی چچا عباس عمر ابو بکر دی منگ لیندے عثمان چچا دی زندگی منگ لیندے ابا حضور میری زندگی منگنے چ حکمت کی ہے فرمایا پتر حکمت ہے وے علی اکبر دی ماں دا نام لیلا ہے تیری ماں دا نام شہربانو ہے تیری ماں دے نال میرا نکاح فاروق اعظم نے پڑھایا سی پترا جڑا تیری اولاد چو قیامت تک سید زادہ آئے گا کدی پیو دے نکاح خان دے بارے چ مندہ نہیں بولے گا فرمایا پتر تیری زندگی رب کول منگ لئیے امام حسین ملاقات کر کے کلے کلے خیمے وچ جا کے سب نال ملاقات کیتی ہے اپنی بیٹی سیدہ سکینہ دے جا کے سر دے اتے جدو شفقت دا ہاتھ میرے امام رکھیا ہے فرمایا لے بیٹی میں چلے آؤں سیدہ سکینہ عرض کر دیا نے ابا حضور ایک سوال کرنا چاہنی ہوں فرمایا بیٹی دس کیڑا سوال ہے ننے سے ہاتھ جوڑ کے کہنے لگی وہ تشنا کام بتلائیے مجھے کہ یتیمی ہے کس کا نام حد بن کے سیدہ سکینہ کر دیا نے ابا حضور اے تے دسو نا حضور یتیم کلوں کہندے نے ابا جی یہ فرماؤ یتیم کی ہے خدا دی قسم یتیمی دا پوچھ نہیں او دا تا پوچھ جڑا چھوٹی عمر دے اندر جدا ماں باپ دنیا تو چلا جائے سیدہ سکینہ ہاتھ بن کے عرض کر دیا نے ابا حضور ننے سے ہاتھ جوڑ کے کہنے لگی وہ تشنا کام بتلائیے مجھے کہ یتیمی ہے کس کا نام آنکھوں سے خون بہا کے یہ کہنے لگے امام بیٹی نہ پوچھ مجھ سے مصیبت عظیم ہے مر جائے جس کا باپ وہ بچہ یتیم ہے امام علی مقام بیٹی دے سر دے ہوتے شفقت دا ہاتھ پھیر کے جدو خیمیاں وچوں باہر نکلے نے روایاتی چاہندا جدو میرے امام اپنی سواری دے قریب آئے آپ نے ویکھیا کی ہے ایک اجنبی مسافر آپ دے قریب آ کے کھڑا ہو گیا آ کے آندا جناب اے جڑیاں سامنے اتنی لاشاں پئیاں نے جناب کدیاں نے امام حسین نے فرمایا او میرے پتر علی اکبر دا جسم پیا ہے او محمد نے او قاسم او فلائیں آندا جناب تسی کون ہو فرمایا مینوں دنیا امام حسین
حسین کہندی ہے۔ فرمایا میں حسین ابن علی ہاں۔ کتھے چلے ہو؟ فرمایا یزیدی بلا رہے ہیں، لڑائی واسطے جا رہے ہیں۔ غلام اجڑایا سی نا ہاتھ بن کے کہندا حضور میں بھی محب اہل بیت ہاں، اہل بیت نال پیار کرنے والا، حضور اس طرح کرو پہلے مینوں اجازت دیو میں جانا۔ آپ نے فرمایا اللہ تیری محبت نو قبول فرمائے، بس تو چلا جا، جدھر جا رہے ہیں ادھر جا۔ انہیں پھر عرض کیتا حضور مینوں اجازت دیو تسی، میں تو اڈا خادم ہاں۔ سرکار نوکر یہ نہیں ویکھ سکتا کہ میرا آقا خاکو خون اچ تڑپدا ہو، مینوں اجازت دیو۔ جدو تیسری مرتبہ شاہ صاحب اس کے آنا جی مینوں اجازت دیو، امام پاک نے سر تو لے کے پیراں تک دے ول ویکھیا، ویکھ کے فرمایا بیلیا ایک گل پوچھنا سچی سچی جواب دیں۔ جی حضور حکم ہوئے۔ فرمایا دس جدو گھروں ٹریا سیں اپنی چھوٹی جی بچی نال کیڑا وعدہ کر کے ٹریا سیں؟ جدو گھروں چلیا سیں اپنی ننی بیٹی نال کیڑا وعدہ کر کے ٹریا سیں؟ اس بندے دی آنکھاں چوں آنسو آ گئے، رو کے کہندا حضور جدو میں گھروں نکلن لگا سا نا میری بچی نے میرے قمیض دا پلو پھڑیا تے رو کے کہندی بابا جدھر بھی چلے آنا دیر نہ کریں، تیرے تو بغیر بابا میرا دل نہیں لگدا، بابا شام نو جلدی واپس آ جائیں۔ میرے امام دی آنکھاں نم ناک ہو گئیاں۔ آپ نے ویکھ کے فرمایا او بیلیا علی دا لال لوکاں دے گھر برباد کرن نہیں آیا، میں تے گھراں نو آباد کرنے واسطے آیا ہویا، جا واپس چلا جا۔ امام پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا تیرا بھلا ہوئے تو واپس چلا جا۔ چلا گیا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اپنی سواری تے سوار ہوئے۔ تاریخ کامل دے اندر، البدایہ والنہایہ دے اندر، تاریخ طبری، تاریخ ابن خلدون، تاریخ یعقوبی، تاریخ مروج الذہب، تمام کتب تواریخ معتبر ترین کتب تواریخ دے اندر جملے موجود نے۔ آپ جدو سواری تے بیٹھ کے یزیدیاں دے سامنے آئے نا تو آپ نے آکے طویل خطبہ ارشاد فرمایا۔ خطبہ بڑا طویل ہے، میں دو چار جملے دے عرض کرنا چاہنا۔ آپ نے فرمایا جنہوں پتہ ہے وہ بھی سن لوے، جنہوں نہیں پتہ وہ بھی سن لے، میں حسین ابن علی ہاں، میں حسین ابن علی ہاں، میں او حسین ہاں جدے متعلق میرے نانا جی امام الانبیاء نے فرمایا سی حسین منی و انا من الحسین، میں او حسین ہاں کہ میرے بارے وچ میرے نانا جی میری ماں فاطمہ تو زہرہ نو فرماندے سن بیٹی فاطمہ حسین نو رون نہ دیا کر کیونکہ جے حسین روے قلب مصطفیٰ بے قرار ہو جاندہ ہے۔ فرمایا میں حسین ہوا جدی خاطر جبریل جنت وچو جوڑا لے کے آ گیا سی، میں حسین ہوا جدی خاطر ہرنی اپنا بچہ لے کے آ گئی۔ فرمایا میں حسین اور میرا ویر حسن اسی دووے ہوا جنہ دے متعلق میرے نانا جی نے فرمایا سی حسن تے حسین دوویں اہل سنت دیاں اکھاں دی ٹھنڈک نے۔ فرمایا میں حسین ابن علی ہاں، جنہوں پتہ ہے وہ بھی سنے، جنہوں نہیں پتہ وہ بھی سن لے۔ فرمایا میں آپ نہیں آیا تو خط لکھ لکھ کے میں نے بلایا ہے، خط لکھ لکھ کے بلایا ہے۔ پر فرمایا گل سنو میں حسین ابن علی ہاں، میرا رستہ چھڑ دیو، میں سخی باپ دا سخی بیٹا، سخی ماں دا سخی بیٹا، سخی نانے دا سخی نواساں، میں وعدہ کرنا میرا رستہ چھڑ دیو میں سارے خون ہی معاف کر چھڑاں گا۔ اتمام حجت دے تحت آپ نے خطبہ ارشاد فرمایا کہ کدھر قیامت والے دن این آکھن حسین نے ساڑھے تو راہ ہی نہیں سی منگیا۔ فرمایا میں سخی باپ دا سخی بیٹا، سخی ماں دا سخی بیٹا، سخی نانے دا سخی نواساں، سخی پرا دا سخی پراواں۔ فرمایا وعدہ کرنا رستہ چھڑ دیو سارے خون معاف کر دیں گا۔ یزیدی بولے ہونا کیا حسین اسی تیریاں تقریریں سنن واسطے نہیں آئے، گلہ دو ہی یا لڑائی کر یا بیعت کر۔ امام پاک نے فرمایا اگر بیعت ہی کرنی ہوندی تو میں پورا خاندان قربان نہ کرواندہ۔ فرمایا آ جاؤ پھر حل من مبارزین یبارزنا، ہے تھوڑے جو کوئی جڑا میری تلوار دا مقابلہ کرے۔ جڑا بھی یزیدی امام پاک دے سامنے آیا نا، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ گاجر مولی دی طرح کٹ کٹ کے یزیدیاں سٹ دے رہے، کٹ کٹ کے امام پاک رضی اللہ تعالیٰ عنہ یزیدیاں سٹ دے رہے۔ بالآخر منزل جو کہ شہادت ہی سی، ایک ظالم نے نیزہ ماریا، امام پاک رضی اللہ تعالیٰ دے زیر ناف لگا۔ بڑی معذرت نا شاہ صاحب
بہت معذرت دے نال میں جملہ عرض کراں گا. اے دسو میدان دے اندر دو بندے کشتی کر رہے ہوں, کشتی ہو رہی ہو, کشتی میدان چھندی ہو, ایک پہلوان بظاہر جسامت دے وچ موٹا تازہ ہوئے, ایک بظاہر جسامت وچ ماڑا نظر آندا ہوئے. تگڑا پہلوان ماڑے پہلوان نو چوک کے کدی ادھر سٹے, ادھر چوک کے ادھر سٹے, پھر ادھر اتنا اٹھا کے سٹے کہ او دے جسم وچوں خون نکلنا لگ پوے. بالآخر موقع لگے, دا لگے اس ماڑے پہلوان دا, تے او لات تھوڑی جی اڑاوے او دا پاسا پرتا کے تھلے سٹے تے او دے سینے تے چڑھ کے بہ جائے. ماڑا پہلوان تگڑے نو سٹ دے وے او دے سینے تے چڑھ کے بہ جائے. تے باہروں ایک بندہ آوے دوڑ دا ہویا, آ کے تے او دے کانڈ تے ہاتھ پھیر کے آکھے ہوئے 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 تیرا تے چھڑے ہی ککھ نہیں, تیرے تے کانی چو بھی خون نکلدا پیا, تیرے تے لاتی چو بھی خون نکلدا پیا, تیرا تے چھڑے ہی ککھ نہیں, تینوں تے بڑا ماریا ہے. اے دسو اے او دے کول آ کے او دی تعریف کرن ڈیا یا او دی توہین کردا پیا؟ بولیے, مینوں نہیں پتا تواڈے علاقے شاید اینوں عظمت سمجھی جاندی ہوے. او دی عزت بیان نہیں کردا, عظمت نہیں بیان کر رہا, او دی توہین کر رہا ہے. اے دے برعکس باہروں ایک بندہ آئے, آ کے موڑے تے ہاتھ مارے, او دے موڑا تھلے دے کے انہوں موڑے تے چکے تے لے جائے, آکھے پہنوے جو مردی ہویا پر منکا تے سب ایمان دا تروڑ کے رکھ چھڑے ہی نا. امام حسین دی شہادت بھی بیان کرو تے انج نہ بیان کرو کہ شاید وہ بزدل سن یا کوئی ڈرپوک قسم دے سن, نا انہاں دی شہادت بھی بیان کر تے اس انداز دے نال بیان کر, پتہ لگے مصطفیٰ دا گھرانہ بزدلاں دا گھرانہ نہیں, شان والا گھرانہ ہے. عظمت تے شان بیان کر. کس انداز دینا جی میں عبدالستار نیادی صاحب نے بیان کی تھی کہ میں وہاں نے اللہ اللہ نبی کا گھرانہ, یہ گھرانہ ورا الورا ہے. سب مل کے آنکھو آخری شعر مل کے بولو, اللہ اللہ نبی کا گھرانہ, یہ گھرانہ ورا الورا ہے. اس میں حسنین ہے فاطمہ ہے, اس میں حسنین ہے فاطمہ ہے, اس گھرانے میں مشکل کشا ہے. منزل چونکہ شہادت سی, امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دے زیر ناف جدو وار ہویا, آپ سواری تو زمین تے تشریف لے آئے. زمین تے جدو تشریف لے کے آئے, البدایہ ون نہایہ ابو الفدا اماد الدین ابن کثیر نے لکھیا کہندے نے جدو آپ زمین تے تشریف لے کے آئے نا تو آپ اس طرح زمین دے ہوتے لیٹ گئے. دنیا دا کتا ابن سعد آ کے آپ دی چھاتی دے ہوتے بہ گئے. جدو بیٹھا تو امام پاک نے جڑا جملہ فرمایا آج بھی تمام معتبر ترین کتب وچ موجود ہے. آپ نے فرمایا او ظالمہ ذرا اپنے پیٹ تو کپڑا تے چوکو. البدایہ ابو الفدا اماد الدین ابن کثیر نے لکھا, فرمایا ذرا اپنا کپڑا تے اٹھا پیٹ تو. آندا کیوں؟ فرمایا میرے نانا جی نے میرے قاتل دی کی نشانی دسی سی, میں وہ ویکھنا چاہنا. انہیں کہا کی دسیا سی تیرے نانے؟ فرمایا تو کپڑا تے اٹھانا. جدو کپڑا اٹھایا نا تو آپ بول کہیں گے صدقہ جدی یا رسول اللہ, میرے نانا جی واقعی تسا سچ فرمایا سی. دنیا دا کتا آندا کی فرمایا سی تیرے نانا نے؟ فرمایا میرے نانا جی نے فرمایا سی میں ویکھن ڈیا ایک کوڑی کتا جی دے سینے دے اتے داغ ہونگے, میں ویکھن ڈیا میری آل دے خون وچ اپنا منہ رنگین پیا کر دے. فرمایا داغ تیرے سینے دے اتے موجود نے. فرمایا او ظالمہ ذرا میرے سینے تو پرا تے ہو. آندا کیوں؟ فرمایا حسین نو اپنی زندگی دا آخری سجدہ تے ادا کر لین دے, آخری سجدہ تے حسین نو ادا کر لین دے. گرامی قدر حضرات, آپ دا سر سجدے دے اندر سی, ظالم نے وار کیتا. کس وار کیتا؟ کتب تواریخ دے اندر کافی روایات نے. ایک روایت خولی بن یزید ہے, ایک روایت دنیا دے کتے شمر دا نام ہے. اس تو علاوہ بھی نام موجود نے کہ جس نے آپ دا سر مبارک تن تو جدا کیتا. آپ دا سر مبارک تن تو جدا کر کے خولی بن یزید نے آپ دا سر مبارک انج کپڑے دے وچ چھپایا, چھپا کے لے کے چلا گیا کوفے دے اندر کہ میں ابن زیاد نو جا کے سر حسین دیاں گا تے ابن زیاد میں نو انعام عطا کرے گا.
گرامی قدر حضرات کربلا دی سرزمین اتھو صرف سسکیاں تے ہاواں تلاش نہ کریا کرو، کربلا دی سرزمین وفاواں دی سرزمین ہے۔ آخری جملہ تو میں مائک چھوڑن لگا، سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے لوگو میں اپنی پھپھی سیدہ زینب سلام اللہ علیہ آپ نے ویکھے مدینے تو ٹریاں میرے ابا امام حسین دے نال کربلا مدینے تو ٹر کے مکہ پاک تک، مکے تو ٹریاں تے کربلا، کربلا تو ٹریاں تے کوفہ، کوفے تو ٹریاں تے دمشق، دمشق تو ٹر کے واپس پھر کربلا، کربلا تو ٹر کے پھر واپس مدینہ طیبہ تک۔ فرمایا اتنا سفر میری پھپھی نے کیتا ہے، طوفان بھی چلے، طوفان بھی آئے، آندیاں بھی چلیاں، اتنے سخت مراحل بھی دیکھے، فرمایا لیکن اے دے باوجود میری پھپھی سیدہ زینب نے کوئی نماز بھی قضا نہیں کیتی، کوئی نماز آپ فرماندے نے میری پھپھی نے نہیں قضا کیتی، کوئی نماز۔ سیدہ نہ کام ہے نہیں جے امام پاک رضی اللہ تعالیٰ عنہ کربلا دی سرزمین تے اپنی جان دا نظرانہ نہ پیش کر دے آج جو اسلام سانوں ملیا شاید نہ ملدا۔ اس واسطے حضرت خواجہ خواجگان حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس واسطے فرمایا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سر داد نہ داد دست در دست یزید حقا کے بنا الہ الہ است حسین۔ گرامی قدر حضرات امام پاک دا ذکر پاک سنیا جے تو امام پاک دی سیرت ہوئے کہ آپ نے نماز نہیں چھڑی تے قرآن دی تلاوت کر دے رہے نماز سبحان اللہ ماشاءاللہ جڑے پڑھ دے ہو تے بولو آپ نے نماز تے قرآن پاک دی تلاوت بظاہر جد تک زندہ رہنے ادوں بھی کر دے رہے تلاوت قرآن تڑ کربلا وچ پیا سی سر کوفے دیاں گلیاں وچ سی حسین پاک تے اتھے بھی قرآن دیاں تلاوتاں کر دے گئے تو گرامی قدر حضرات اہل بیت دے نال محبت دا دم بھرنے والے اہل سنت و جماعت ہون دی حیثیت نال جملہ اے عرض کرانگا دونوں عالم میں تمہیں مقصود گھر آرام ہے بس ان کا دامن تھام لو جن کا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نام ہے کی محمد سے وفاتو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ اللہ میری توڑی آدری قبول و منظور فرمائے وآخر دعوائیا ان الحمدللہ رب العالمین۔